الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى عز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين صدقہ میرے نبی دا صدقہ میرے نبی دا رحمت دی جہان تے صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہان تے بخدا تو صدق جاواں جاواں بخدا تو صدق جاواں ہے کرم جنا جنا تے صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے میرے نبی تو پہلے کسی مقام تھی دا میرے نبی تو پہلے کسی مقام تھی دا رحمت جو بڑھ کے آیا آیا رحمت جو بڑھ کے آیا اکرم ہے عنایت صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے سرکار دی بدولت عزتاں نثار ہویا سرکار دی بدولت عزتاں نثار ہویا بیٹی بہو تے بیوی بیٹی بہو تے بیوی نالے ہر ایک ماں تے صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے اور شاعر نے اس قوم دی ماں بہن بیٹی بیوی بہو عورت واسطے ایک سبق دسیا اس شعر دے اندر شاعر لکھتا ہے شالا دھی بھی سمجھے
کدرے قرآن پڑھ کے شالا ادھی بھی سمجھے کدرے قرآن پڑھ کے زندگی جو جگ تے گزرے زندگی جو جگ تے گزرے نبی دے ناتے زندگی جو جگ تے گزرے زندگی جو جگ تے گزرے نبی دے ناتے صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے دختر میرے نبی دی کونین دی رحمت دختر میرے نبی دی کونین دی رحمت لکھاں عظیم قربان لکھاں عظیم قربان رحمت دی اس چھاتے صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے اللہ جل مجدور دی حمد و ثنا تو بعد درود آخر نامدار مدنی تاجدار حبیب پروردگار امام الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء فخر الانبیاء ہادی کل جہاں سبل جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ محبت عقیدت پیش کرنے تو بعد معزز حاضرین و سامعین دوستو بزرگ بھائیو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ گرامی قدر حضرات اگر اسی تاریخ اقوام عالم دا مطالعہ کریے تو سانو بڑیاں چیزاں ملتی ہیں بہت زیادہ سانو چیزاں ملتی ہیں ہر قوم ہر مذہب ہر مسلک ہر قوم دے لیدہ مسائل ہر قوم دے نوے مسائل ہر مذہب دے نوے مسائل اور ہر قوم کا ہر مذہب کا نواں طریقہ کار سانو ملتا ہے اگر اسی یورپ کی تاریخ کا مطالعہ کریے یورپ آج جس نو ساری دنیا والے کہتے ہیں اگر سب تو زیادہ کوئی عورتاں نو حق دے رہا ہے وہ یورپ کنٹری والے دے رہے ہیں لیکن یورپ والے حق دے رہے ہیں کیویں دے رہے ہیں گل ہوتی ہے جی کہتے ہیں کہ جی یورپ کنٹری والے نے باپ نو باپ دا حق دیتا ماں نو ماں دا حق دیتا بیٹی نو بیٹی دا حق دیتا بہناں نو بہناں دا حق دیتا بھراواں نو بھراواں دا حق دیتا چاچیاں نو چاچے دا حق دیتا تیاں نو تیے دا حق دیتا لیکن ایک بڑے لفظاں چ یاد کیتا جاتا ہے کہ یورپ کنٹری والے نے ہر بندے نو حق دیتا ہے لیکن اسی تاریخ کا مطالعہ کریے وہ لوگ کہتے تے ہیں کہ حق دیتا جا رہا ہے لیکن ممبر رسول تے بیٹھا مسجد کے اندر بیٹھا اے حق نہیں بیٹیاں نو دیتا جا رہا اے سرے عام بازار دے اندر بیٹیاں نو نچایا جا رہا ہے نچایا جا رہا ہے بیٹیاں نو اور یورپ دے اندر تاریخ پڑھ کے دیکھو یورپ دی تاریخ پڑھیے سانو ملتا ہے کہ یورپ دے اندر ایک دور وہ آیا کہ 90 لاکھ عورتوں کو زندہ جلا دیتا گیا 90 لاکھ بچیاں کو زندہ دفنا دیتا گیا اتنی بربریت اتنی جہالت
پھر اسی اگر انڈیا کی تاریخ کا مطالعہ کریے تو انڈیا کے اندر عورتوں نال اتنا برا سلوک کیتا جاتا سی، بچیاں دے نال اتنا برا سلوک کر دیتا جاتا سی۔ اگر کسی عورت دا یا کسی بچی دا خامد فوت ہو جاتا سی نا، خامد، تو او اس میت نو اگ لگاندے سن، نیچے میت رکھ کے اتنے لکڑیاں رکھ کے اور لکڑیاں رکھ کے اوتھے اس بندے دی لکڑیاں دے اوپر عورت نو لٹا دیتا جاتا سی، بچی نو لٹا کے اون دے شوہر دے نال اون دی بیوی نو بھی اگ لا دیتی جاتی سی۔ انڈیا دی تاریخ دے اندر سانو یہ ملتا ہے، اور اس رسم نو کہندے سن رسم ستی، کہ جندا شوہر فوت ہو جاتا سی نال اون دی بیوی نو بھی اگ لا دیندے سن، شوہر نو تے اگ لانی سی نا انہاں نو، نال اون دی بیوی نو بھی اگ لا دیندے سن۔ اگر کسی دی کوئی بندے پے جاندے سن وچ کہ چل یار چھڑ دو، رفع دفع کرو، زندہ جان نو کیوں جلانا ہے، کیوں مارنا ہے، اگر کسی نو کوئی منت اللہ کر کے کسی بچی نو چھڑ دیندے سن، پھر اس بچی نال اتنا برا ظلم کردے سن کہ پوری زندگی اس بچی نو دوسرے نکاح کرنے دی اجازت نہیں سی انڈیا دے اندر۔ اور اگر اسی عرب دی سرزمین کا مطالعہ کریے تاریخ دا، میرے آقا دی آمد تو پہلے، حضور دی آمد تو پہلے اتھوں دا طریقہ کار ہوندا سی، اگر کوئی بندہ کوئی سپاہ سالار جنگ کرنے واسطے جاندا، جنگ واسطے، یا کسی نے عرب کے اندر جنگ کرن آنا، یا کسی نے عرب تو باہر جنگ کرنے واسطے جانا، کوئی سپاہ سالار نے، انہوں نے اپنی بیویاں دے پیٹ چاقواں دے نال چاک کر کے مار کے جانا۔ اتنا برا سلوک عورتوں دے نال۔ تاریخ گواہ ہے کہ عرب دے لوگ بچیاں نو زندہ درگور بھی کردے رہے، بچیاں نو زندہ دفن بھی کردے رہے۔ تو پھر عرب دے اندر عورتاں نال اتنا برا سلوک کرنا کہ گھوڑے دی پوچھل دے نال رسی بن کے تے ادھر عورتاں دے گلے دے اندر رسی پا دینی، رسی پا کے تے گھوڑیاں نو دوڑانا، اگے کے گھوڑا دوڑنا، پیچھے پیچھے اس عورت نے زمین تے پھسلنا، اور اس عورت دیاں ہڈیاں بکھر جانیاں، ہڈیاں بکھر جانیاں، تے لوگاں نے کھڑے ہو کے تماشا دیکھنا، جویں اج اسی کتیاں دی کوئی لڑائی کرا لیے یا ککڑاں دی کرا لیے یا بٹیریاں دی لڑائی کرائیے، تے جویں وہ لڑائی کردے نے تے سیڑا تے مجمع کھلو کے دیکھدا ہے نا، اسی طرح اس دور دے اندر جدوں عورتاں نو بچیاں نو گھوڑیاں دے نال رسیاں بن کے تے انہاں دے گلیاں وچ پا کے دوڑایا جاندا سی نا گھوڑیاں نو، تے لوگ کھڑے ہو کے ویکھدے سن، لوگ کھڑے ہو کے ویکھدے سن۔ لیکن جدوں میرے آقا آئے، سبحان اللہ، جدوں حضور دی آمد ہوئی، حضور نے دسیا او کائنات والےو تسی کیڑی سطح تے بیٹھے جے، تسی کیڑی سطح تے بیٹھے جے، بچیاں نو زندہ درگور کر رہے ہو، عورتاں دے تے تسی اتنا ظلم کر رہے ہو، ایک خدا بھی ہے دے، جس خدا نے تواڈے کو حساب لینا ہی لینا ہے۔ حضور نے جب دسیا نا، تاریخ گواہ ہے کہ اگر کسی دے گھر کوئی بچہ یا بچی دی ولادت دا وقت آنا نا عرب دے اندر، 8 دن پہلے اس بندے نے جن دے گھر ہونا، 8 دن پہلے اس بندے نے اپنے گھروں نکل جانا، یا وہ ہمسایہ دے گھر جا کے 8 دن رہنا، تے یا وہ کسی غار دے اندر نا منہ لکانے پھرنا، تے جدوں بچے دی ولادت ہو جانی تے جے بچہ ہونا تے بڑے فخر دے نال باہر نکل کے آ جانا، تے جے بچی ہونی نا اندر اوتھے ہی شرم دے مارے اپنے آپ چ گھٹدا رہندا سی کہ ہن میں کیڑا منہ لے کے باہر جاواں، کیڑا منہ، تے نالے سوچدا سی ہن میں کی کراں، اس بچی نو رکھاں یا زندہ درگور کر دواں یا اس بچی نو قتل کر دیواں۔ اج دے دور دے اندر بھی کئی جاہل انسان ایسے نے، انہاں
بیٹیاں دی قدر و قیمت دا نہیں پتا. بالخصوص چند دن پہلے جڑا میاں والی کے اندر واقعہ ہویا، اس واقعے کو سن کے ممبر رسول تے بیٹھا خدا دی قسم اٹھا کے کہہ رہا انسان دے رونگٹے کھڑے ہو جاندے نے کہ اج دے دور دے اندر بھی اتنا جدید دور اور اتنا لوگ پڑھے لکھے لوگ، میں پڑھے لکھے جاہل ہی کہاں گا کہ آج کے دور دے اندر بھی لوگ بیٹیاں دے نال اتنی نفرت کیوں کردے نے؟ کیوں کردے نے؟ کیا انہوں نے بیٹی دی عظمت دا نہیں پتا؟ بیٹی دی شان دا نہیں پتا؟ یار جب بیٹی دی شان نہ ہوندی میرے نبی دیاں 4 دیاں سن. سبحان اللہ. میرے نبی دیاں 4 بیٹیاں نے تے حضور نے کبھی اپنی بیٹی نو نہیں چھڑکیا. انشاءاللہ آج دساں گا کہ حضور نے بیٹی دا کتنی کوئی شان بیان فرمائی. سبحان اللہ. آج دا موضوع جڑا رکھیا موضوع سکل بیٹی کی عظمت ہی رکھیا ہے. انہوں نے چلے جانا، گھروں چلے جانا، گوانڈیاں دے گھر رہنا یا غار چ. جدو بچی پیدا ہونی تے پھر سوچنا یا اس بچی نو زندہ رکھاں، جے زندہ رکھنا تے تانا مارتے نے رشتہ دار عزیز و اقربا تے اینو قتل کر دیواں. او جڑا ارادہ کردا سن نا قتل کرن دا، اللہ نے اس قتل دا جڑا ذکر سی نا اپنے قرآن دے اندر رکھیا ہے. سبحان اللہ. سورۃ النحل پارہ نمبر 14 رکوع نمبر 7 آیت نمبر 58 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. اللہ فرماتا ہے جدوں انہاں دے وچوں کسے ایک نو بیٹی دی خوشخبری دتی جاندی سی، عرب والیاں نو دے وچوں کسے ایک نو اگر بیٹی دی خوشخبری سنا دتی جاندی سی تے انہاں دے منہ کالے ہو جاندے سن، غصے دے نال کالے ہو جاندے سن. اگے اللہ فرمایا یَتَوَارَا مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَى هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ. اللہ فرماتا ہے او اس خوشخبری دے باعث اپنا منہ چھپاندے پھردے سن، اپنا منہ لکا لیندے سن. جدو انہوں نے بیٹی دی خوشخبری دے دیتی جاندی سی تے وہ اپنا منہ چھپا لیندے سن تے منہ چھپا کے یہ سوچتے سن. اللہ دا قرآن ہے، سورۃ النحل ہے، 14واں پارہ ہے، 7واں رکوع ہے، آیت نمبر 58 تے 59 آیت نمبر ہے. یہ کوئی روایت نہیں یا کوئی حکایت نہیں، یہ اللہ دا قرآن ہے. کسے کہانی دا انکار کر لو، کسے کتاب دا انکار کر لو، لیکن قرآن دی ایک زبر زیر شد مد نقطے دا انکار بھی کفر ہے. کفر ہے. اللہ فرمایا جدوں انہاں نو خوشخبری مل جاندی سی نا بیٹی دی، او اپنا منہ چھپاندے پھردے سن تے او پھر نال سوچدے سن اس بچی نو قبول کراں یا میں اس بچی نو زندہ دفن کر دیواں. زندہ تے اگے اللہ فرمایا الا ساء ما يحكمون. یہ جڑا وہ فیصلہ کرتے سن نا بڑا ہی برا فیصلہ کرتے سن، یہ فیصلہ اچھا نہیں. دوسرا مقام تسی ایک بار سبحان اللہ بولو تے اسی اللہ دے قرآن دی تلاوت کریں. حضور نے فرمایا قیامت کا دن ہوے گا، قیامت کا دن ہر انسان اللہ دی بارگاہ وچ پیش ہوے گا. او بھی بندہ اللہ دی بارگاہ وچ پیش ہوے گا جڑا ظلم کردا ہے، اونوں بھی اللہ اپنی بارگاہ وچ پیش کرے گا جندے تے ظلم ہویا ہوندا ہے. حتیٰ کہ حضور نے فرمایا اگر بندہ کسی جانور تے بھی ظلم کردا ہے نا، کسی جانور کو بھی بغیر کسی وجہ تو ظلم کردا ہے، ماردا ہے، اللہ ایک لمحے دی خاطر اس جانور نو بھی اپنی بارگاہ وچ پیش کرے گا تے اللہ اس جانور نو حکم دے گا پوچھ لو تے ایندے تے کیوں ظلم کیتا. اللہ بھی پوچھے گا دسو اس جانور تے کیوں ظلم کیتا. میں کہ یار بندہ کرے جانور تے ظلم تے اللہ پوچھ لے گا کہ 10 جانور تے ظلم کیوں کیتا تے جڑا بچیاں نو زندہ درگور کردا رہیا، جڑا بچیاں نو قتل کردا رہیا،
انہاں دا کی انجام ہوے گا؟ اللہ کریم نے ارشاد فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ سبحان اللہ اتنا محبت نہ بول ذرا سبحان اللہ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ اللہ جدو قیامت دہاڑے اس بچیاں نو زندہ کرے گا اللہ پوچھے گا اللہ جدو سوال کرے گا انہاں بچیاں نو زندہ کر کے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ انہاں بچیاں نو جدو زندہ کرے گا اللہ تے اللہ پوچھے گا بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ دسو بچیو تہانوں کیوں قتل کیتا گیا وے تہانوں کیوں قتل کیتا گیا وے گرامی قدر حضرات عرب دے اندر بڑا پرانا سلسلہ چل رہا ہے اگر کسی دے گھر کوئی بچی پیدا ہوندی سی اس گھر دے اندر سب ماتم پچھ جاتا سی اس گھر دے اندر برکت آ جاتی سی اس گھر دے اندر لوگ جوگ در جوگ آگے اور انہاں دے نال افسوس کردے سن جی میں کوئی ساڑھا آج فوت ہو جاتا وے ساڑھے کر لوگ آدھے نے آگ ساڑھے نال افسوس کر دینے اس طرح عرب دی سرزمین دے میرے آقا دی آمد تو پہلے اگر کسی دے کر کوئی بچی پیدا ہوتی سی لوگ آکے اس بندے دے نال افسوس کر دے سن تے جدو میرے آقا دی ولادت ہوئی وے جدو سرکار دی ولادت ہوئی جدو میری سرکار اس کائنات دے اندر تشریف لے کے آئے نے تے سرکار نے آکے اللہ دا جدو پیغام سنایا وے تے سرکار نے فرمایا لوگوں بچیاں دے نال ایسا ظلم کیوں کر دے جے انہاں بچیاں دے نال ایسا ظلم کیوں کر دے جے میں انہاں بچیاں دے وال تسی بری نگاہ دے نال کیوں تک دے نے انہاں بچیاں دے نال ظلم نہ کریا کرو اگے بھی تسی یہ حدیث سنی ہوے گی لیکن اج دی پرخ دے اندر جدوں توڑی تسی حدیث سنو گے تہاڈا ایمان ہور بھی وجد کرے گا سرکار علیہ الصلوۃ والسلام نے جدوں آ کے اللہ دا پیغام سنایا وے سرکار نے فرمایا او کائنات والیو انہاں بچیاں دے نال ظلم کیوں کر دے جے انہاں بچیاں دے ول بری نظر دے نال کیوں تک دے جے تے جس دور دے اندر بچیاں نو زندہ دفن کر دتا جاندا سی جس دور دے اندر بچیاں نو جُتی دی نوک سمجھیا جاندا سی جس دور دے اندر ماں دا بھی مقام کوئی نہیں سی جس دور دے اندر بیوی دی بھی عزت دا پتہ کوئی نہیں سی جس دور دے اندر بہن دی عزت دا بھی پتہ کوئی نہیں سی اس دور دے اندر میری سرکار نے جدو سارے معاملہ دیکھے اس معاشرے دے اندر سرکار نے دیکھا لوگ بچیاں نو زندہ درگور کر رہے ہیں میری سرکار نے فرمایا حاضی فاطمہ سرکار نے فرمایا حاضی فاطمہ حاضی فاطمہ لوگوں میری فاطمہ بیٹی میں فاطمہ تو بضعۃ منی فاطمہ میں محمد جگر دا ٹکڑا میں فاطمہ حاضا فاطمہ اے جڑی بیٹی فاطمہ وے فاطمہ تو بضعۃ منی فاطمہ میں محمد دے جگر دا ٹکڑا وے گرامی قدر حضرات جس بیٹی نو حضور اپنے جگر دا ٹکڑا کھڑ اج دے دور دے اندر اونا بیٹیاں دے نال اتنا ظلم کیتا جاندا وے اج دے دور دے اندر لوگ کہندے نے اج بچی پیدا ہوئی وے اگر بچی کل نو بڑی ہو جائے گی اسی اس بچی دی شادی کر دواں گے تے سانو کوئی ساڈا کوئی جوائی بن جاوے گا سانو نو مال بھی دینا پوے گا سانو دے بچی دے منہ نو اون گل بھی نال بھی لانا پوے گا اسی یہ برداشت نہیں کر دے میں کہنا سجنا اگر بچیاں دا اتنا مقام نہ ہوندا بچیاں دی اتنی شان نہ ہوندی میرے نبی کبھی نہ فرما دے فاطمہ تو بضعۃ منی میرے نبی نے کبھی نہیں سی فرمانا فاطمہ میرے جگر دا ٹکڑا وے حضور نے کہنا اس گل دی پکی تے ٹھوس دلیل ہے کہ حضور نے فرمایا فاطمہ تو بضعۃ منی فاطمہ میرے جگر دا ٹکڑا وے اس گل دے ول دلالت کردا وے اللہ نے بیٹی نو شان عطا فرما چھڑیا سبحان اللہ اللہ نے بیٹی نو شان عطا فرمایا نے گرامی قدر حضرات سن مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دا فرمان حضور دا فرمان کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا
حضور نے فرمایا جس گھر دے اندر بچی پیدا ہوئے، سبحان اللہ، جس گھر دے اندر بچی دی ولادت ہوئے، صحابہ عرض کی تھی حضور پھر کی ہوندا وے؟ سرکار نے فرمایا جس گھر دے اندر بچی پیدا ہوئے اللہ اپنے خاص فرشتیاں نو حکم دیندا وے، اللہ حکم فرماندا مقرر فرشتیاں نو، فرشتیوں تسی اس بندے دے گھر دے اندر چلے جاؤ، یا اللہ جا کے کرنا کی میں؟ اللہ فرماندا جدوں اللہ انہاں فرشتیاں نو حکم دیندا فرشتے اس بندے دے گھر دے اندر چلے جاؤ جن دے گھر میں بیٹی پیدا کیتی ہے، فرشتے اس گھر دے اندر نازل ہو جاندے نے، رحمت دے فرشتے نازل ہوندے نے۔ عرض کیتی سرکار فرشتے کر دے کی نے؟ حضور نے فرمایا فرشتے اس گھر دے اندر آ جاندے نے، آ کے ہاتھ چک کے دعا کردے نے، کہندے نے گھر والے ہو اللہ نے تہانوں بیٹی دتی وے، اسی دعا کرنے وا اللہ اس گھر دے اندر اپنی خاص رحمت بھی نازل فرما چھڑے گا، خاص رحمت نازل ہوئے گی۔ حضور کا فرمان سنو، حضور علیہ السلام نے فرمایا جس گھر دے اندر بچہ پیدا ہوتا وے، جس گھر دے اندر لڑکا پیدا ہوئے، جس گھر دے اندر لڑکے دی ولادت ہوئے، اللہ اس گھر دے اندر 10 رحمتاں نازل فرماتا وے، 10 رحمتاں اللہ اس گھر دے اندر نازل فرماتا ہے۔ جس گھر دے اندر لڑکے دی ولادت ہوتی تے حضور نے فرمایا جس گھر دے اندر بچی دی ولادت ہوئے، جس گھر دے اندر بچی دی ولادت ہوئے، سرکار اس گھر دے اندر اللہ کتنی رحمتاں نازل فرمائے گا۔ تیرے تے میرے کریم لجپال نبی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا جس گھر دے اندر بیٹی دی ولادت ہوئے اس گھر دے اندر اللہ 100 رحمتاں نازل فرما چھڑدا وے۔ جس گھر دے اندر بچے دی ولادت ہوئے اس گھر دے اندر 10 رحمتاں اللہ دی نازل ہوندیاں نے، تے جس گھر دے اندر بچی دی ولادت ہوئے اللہ اس گھر دے اندر 100 رحمتاں نازل فرما چھڑدا وے۔ کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا او جڑے اللہ دے مقرب فرشتے اس گھر دے اندر آ کے دعا کردے نے، یا اللہ اس گھر دے اندر تو بچی پیدا کیتی ہے اس گھر دے اندر بھی تو رحمت نازل فرما دے، تے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا تے او فرشتے آ کے کردے کی نے اس بچی دے ارد گرد کھڑے ہو جاندے نے، اپنی رحمت دے پراں دے نال اس بچی نو ڈھک لیندے نے تے اس بچی دے سر دے اوتے ہاتھ رکھ کے گھر والیاں نوں مخاطب کردے نے او اللہ دے بندے ہو تہانوں رب نے بیٹی عطا کیتی ہے، جیڑا جیڑا اس بچی دی کفالت کرے گا قیامت دے دہاڑے اللہ اس بندے دی مدد بھی کر چھڑے گا۔ جیڑا بندہ اس بچی دے نال پیار کرے گا، بیٹی دے نال جیڑا اس بچی دی کفالت کرے گا، کفالت حضور نے فرمایا او فرشتے اعلان کر دے لے جیڑا اس بچے دے نال محبت کرے گا، پیار کرے گا، اس بچی دی کفالت کرے گا، حضور نے فرمایا کل قیامت دے دہاڑے اللہ اس بندے دی خود مدد فرما چھڑے گا، خود مدد فرما چھڑے گا۔ گرامی قدر حضرات، اس حدیث دے راوی نے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے حضور علیہ السلام نے ارشاد فرمایا حضور کا فرمان سنو اور انہاں لوگاں نوں پیغام دیو، کیونکہ اج دے دور دے اندر بھی کئی ہر جگہ تے لوگ موجود نے لیکن کئی ایسے بدبخت لوگ نے جڑے بندے اپنی نفرت دا اظہار کر لیندے نے، اظہار جویں او بندے نے کیتا ہے بدبخت نے، جویں اپنی انہیں نفرت دا اظہار کیتا کہ بچی نو مار ہی چھڑیا، قتل ہی کر دیتا ہے، تے لیکن کئی ایسے بھی ہیں نے او اپنی نفرت دا اظہار اس طریقے نال نہیں کرتے، اپنے یاراں بیلیاں نال گلاں باتاں چ کر چھڑدے نے، گلاں باتاں چ انہاں نوں نالے سنو تے نالے انہاں لوگاں نوں سبق دیو کہ او بیٹیاں دے نال نفرت کرنے والے ہو۔ میرے نبی دا بڑا خوبصورت فرمان جے بیٹیاں دے بارے، سبحان اللہ، بلند آواز نال بول یار ذرا سبحان اللہ۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں حضور علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنی 3 بیٹیاں
سبحان اللہ۔ 3 بیٹیاں یا 3 بہنا؟ دوسری روایت کے مطابق حضور نے فرمایا جڑا بندہ اپنی 2 بیٹیاں یا 2 بہنا، 2 بیٹیاں یا 2 بہنا یا 3 بیٹیاں یا 3 بہنا، حضور نے فرمایا جڑا انہاں دی کفالت کرے، جڑا انہاں دی پرورش کرے، اسلامی طریقے دے نال انہاں نو پڑھاوے، انہاں نو جوان کرے، انہاں دا نکاح کر کے رخصت کر چھڑے، حضور نے فرمایا او بندہ اس طرح وے جدو کل قیامت دے دہاڑے جنت چ جائے گا او میرے نال موڈے دے نال موڈا لا کے جنت چ داخل ہو چھڑے گا۔ سبحان اللہ۔ حضور نے فرمایا جڑا 3 بیٹیاں یا 3 بہناں دی پرورش کرے، جڑا 2 بیٹیاں یا 2 بہناں دی پرورش کرے اور انہاں نو رخصت کر چھڑے، نکاح کر کے اسلامی طریقے دے نال رخصت کر چھڑے، حضور نے فرمایا جدو کل قیامت آوے گی پہلی اس بندے واسطے خوشخبری یہ ہو گئی، حضور نے فرمایا پہلی خوشخبری یہ ہے وہ بندہ جنت جاوے گا، کیوں مصطفیٰ نے فرما چھڑیا کہ وہ بندہ جنت جاوے گا۔ میں کہ جڑی گل حضور نے کہہ چھڑی وے وہ کم ہو کے رہنا وے، حضور نے فرما جو دیتا وے جڑا اپنی بچیاں نو رخصت کرے گا، بچیاں دے نال پیار کرے گا، جڑا اپنی بیٹیاں نو سینے دے نال لا کے رکھے گا، حضور نے فرمایا وہ بندہ جنت چ داخل ہوے گا، پھر جنت چ ایویں نہیں جائے گا۔ حضور نے فرمایا اس بندے واسطے دوجی خوشخبری یہ ہوے گی میرے کندھے دے نال کندھا ملا کے جنت چ جاوے گا۔ ہن حدیث دا جدو اگلا حصہ سنو گے تو ہاڈا ایمان وجد کرے گا۔ قریب ایک صحابی رسول بیٹھے سن، اکھاں چوں آنسو جاری ہو گئے، میری سرکار نے فرمایا یار تو کیوں رو رہا میں؟ عرض کی حضور تساں فرمایا جس بندے نے 3 بہناں یا 3 بیٹیاں نو رخصت کیتا، 2 بہناں یا 2 بیٹیاں نو رخصت کیتا، حضور میرے کول تے ایک ہی بیٹی وے، حضور جن دے کول ہو گئی ایک، حضور او دے سب خوشی تو محروم رہ گیا، میرے آقا دا دریائے رحمت جوش دے اندر آیا وے، میری سرکار نے جا آسمان دے طرف نظر اٹھائی، آقا نے فرمایا غلامو فکر نہ کرو، جڑا بندہ ایک جنوں اللہ ایک بیٹی عطا کردا وے او اپنی بیٹی دی اچھے طریقے دے نال پرورش کرے، اپنی بیٹی نو اچھے طریقے دے نال پڑھاوے لکھاوے، جدوں بیٹی جوان ہو جاوے اس بیٹی دا نکاح کرے، نکاح کر کے اس بیٹی نو رخصت کر چھڑے، جدوں رخصت کرے گا او دے واسطے بھی وہی انعام ہوئے گا، جدوں مر کے قبر دے اندر جائے گا، کل قیامت دے دہاڑے جدوں اٹھایا جائے گا اللہ اس بندے کو جنت عطا کرے گا، میرے نال موڈا دے موڈا لا کے جنت جو بندہ بھی داخل ہو ہی جائے گا۔ سرکار کا فرمان کتنا خوبصورت سرکار کا فرمان ہے۔ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، صدیق باپ کی صدیقہ بیٹی، بلند بات نہ بہت ذرا سبحان اللہ، عتیق باپ کی عتیقہ بیٹی، ساڈی روحانی ماں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، آپ فرمانیاں نے اور اس حدیث میں تفسیر قرطبی دے اندر امام قرطبی رحمت اللہ تعالی علیہ آپ نے نوٹ کیتا، آپ فرمانیاں نے ایک دن حضور علیہ السلام میرے گھر دے اندر تشریف لے کے آئے، سبحان اللہ، کڈے مقدرہ والا وہ گھر ہوئے گا جس گھر دے اندر نبیوں دے امام تشریف لے کے جا رہے ہیں، سبحان اللہ۔ حضور آئے تے اما جی عائشہ صدیقہ فرمانیاں نے حضور نے آ کے نا اینی میرے چہرے والو ویکھیا، حضور نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دے چہرے والو ویکھیا تے ویکھ کے فرمایا اے عائشہ خیر ہے، روئی کیوں ہے، روئی کیوں ہے؟ آپ فرمانیاں دے کہ اس تو پہلے میں نا میری آنکھاں چوں آنسو جاری سن، حضور آئے تو میں جلدی نہ آنسو صاف کیتے تے حضور نے ویکھ کے فرمایا عائشہ خیر ہے، روئی کیوں ہے؟ اما جی عائشہ صدیقہ کر دیا حضور تسی گھر نہیں سو، تواڈے آمن تو تھوڑی دیر پہلے نا ایک بات نے ایک واقعے نے مینوں رلا چھڑیا، ایک واقعے نے، حضور نے فرمایا واقعہ کیڑا ہے؟ اے عائشہ دسو، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ عرض کر دیا حضور واقعہ ہے میں اپنے صحن دے اندر بیٹھی سا، اچانک دروازے تے دستک ہوئی وے،
میں پوچھا میں یدقق الباب دروازے تے دستک دے والا کون ہے؟ بارو آواز آئی اما جی عائشہ صدیقہ میں فلاں عورت آئی وہاں اما جی فرمانیا حضور میں اس عورت نو آکھیا اندر آ جا جدوں عورت اندر آئی وے اما جی عرض کر دیا حضور اس عورت دے نال دو چھوٹیاں چھوٹیاں بچیاں سر دو نکیاں نکیاں اس عورت دیاں بچیاں سر حضور اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے حضور جدوں ماما تے تھیاں اندر آئیاں نے او ماں تے بیٹی اندر آئیاں نے میں انہاں نو ایک چار پائی تے بٹھایا وے جدوں او بیٹھ گئیاں نے میں پوچھیا دسو کیویں آئیاں وہ عورت بول کے کہن لگی ہے سیدہ اسی کنے دناں تو بھکھیاں وا سیدہ سانو کچھ کھاون نو عطا ہو جاوے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ عرض کر دیا حضور میں اپنے گھر دے اندر ویکھیا میرے گھر دے اندر کوئی چیز موجود نہیں سی لیکن تین کھجوراں پئیاں ہویاں سن او میں تین کھجوراں لے آ کے انہاں نو دے چھڑیاں جدوں ماں دے ہاتھ دے اوتے میں کھجوراں رکھیاں نے اس عورت نے ایک کھجور اپنی ایک بیٹی نو دے چھڈی نے دوجی کھجور بھی دوسری بیٹی نو دے چھڈی اما جی عائشہ صدیقہ عرض کر دیا حضور جدوں دوواں بیٹیاں نو ایک ایک کھجور دتی وے اس مائی دے کول اس عورت دے کول ہاتھ دے اوتے ایک کھجور رہ گئی اما جی عائشہ صدیقہ عرض کر دیا حضور میرے دل دے اندر خیال آیا یقیناً عورت نے سوچیا ہونا ہے جڑی ایک کھجور میرے ہاتھ دے اندر موجود ہے او میں گھر جا کے کھا لواں گی عرض کیتی حضور او بچیاں تو میں کھجوراں پیاں کھاندیاں نے جدوں کھجوراں مکھیاں نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا حضور اس بیٹیاں نے اپنے دوواں بیٹیاں نے ہاتھ اپنی ماں ول کیتا وے تے بول کے کہن لگی اما جی اسی کھجور ہور کھانی ہے اما جی سانو بھوک بڑی لگی ہوئی ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا حضور جدوں انہاں بیٹیاں نے اتنا جملہ بولیا وے تے اما نے کیتا کہ اس کھجور جڑی ایک ہاتھ دے اندر سی اس کھجور دے دو حصے کیتے نے اس کھجور دے دو ٹکڑے کیتے نے ایک ٹکڑا ایک بیٹی نو دے چھڑیا ایک ٹکڑا دوجی بیٹی نو دے چھڑیا او ٹکڑے تو میں کھا گئیاں نے ماں پھر بھکھی دی بھکھی سے گھر دے اندر واپس ٹر گئی نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا حضور میری اکھاں چوں آنسو جاری ہو گئے نے کہ ماں پھر بھکھی دی بھکھی واپس ٹر گئی نے میرے نبی نے فرمایا عائشہ فکر نہ کر جڑا عمل اس ماں نے کیتا وے جڑا عمل اس عورت نے کیتا وے اللہ نے اس عورت دے اوتے جنت واجب کر دیتی وے اللہ نے اس عورت دے اوتے جنت واجب کر دیتی وے تے او جڑیاں بچیاں سن او قیامت دے ہاڑے جہنم دے اس عورت دے درمیان ایک دیوار بن کے کھڑیاں ہو جاون گیاں بچیاں دے نال محبت کرنا پیار کرنا بیٹیاں دے نال شفقت کرنا اے کوئی مینوں پسند نہیں تینوں پسند نہیں اے کوئی دنیا دار کو پسند نہیں اللہ نو بھی پسند ہے تے اللہ دے رسول نو بھی عمل بڑا پسند ہے ایسے واسطے تے حضور علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے تے سیدہ فاطمہ آ گئی ہیں سبحان اللہ سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا جدوں آئیاں نا حضور اٹھ کے کھڑے ہو گئے سبحان اللہ حضور او جنہ واسطے پوری کائنات کھڑی ہو جاوے سبحان اللہ جنہ واسطے پوری کائنات کھڑی ہو کے جس ہستی دا استقبال کرے اس ہستی دی بارگاہ چ انہاں دی بیٹی آوے تے وہ ہستی خود کھڑے ہو کے اپنی بیٹی دا استقبال کرتے ہیں سبحان اللہ تے پھر بھی بیٹیاں نو برا سمجھا جاتا ہے نہ سجنا بیٹیاں دے نال پیار کریا کرو بیٹیاں دے نال محبت کرو بیٹیاں دے سر دے اوتے شفقت دا ہاتھ رکھو حضور علیہ الصلوۃ والسلام نے بیٹیاں دی بڑی شان بیان فرمائی دسا بچیاں دی تربیت کس طرح دی ہونی چاہیے بچیاں دی تربیت حضور دی ایک چھوٹی جی صحابیہ سا نکی بچی تے حضور دی صحابیہ سبحان اللہ جنہاں نے اپنی اکھاں دے نال ایمان دی حالت نال حضور دے چہرے دی زیارت کیتی ہوے نا اونوں صحابی آکھیا جاندا ہے سبحان اللہ اونوں صحابی آکھیا جاندا ہے
تے حضور نے فرمایا کائنات دے صالحین بندے، کائنات دے ولی، غوث، قطب، ابدال، جتنے بھی مقام والے لوگ نے نا، اکٹھے ہو کے اپنی جتنی دولت ہے اللہ دی راہ قربان کر دن، خیرات کر دن، تے میرا صحابی ایک مٹھ جوواں دی اللہ دی راہ قربان کر دے، اللہ دی راہ خیرات کر دے، فرمایا اس صحابی دی ایک مٹھ دے برابر نہیں پہنچ سکتے۔ کیوں؟ وجہ ہے کہ انہوں نے اپنی اکھاں دے نال مصطفیٰ دے ودوہا دا مکھڑے دی زیارت کیتی ہوئی ہے۔ انہوں دا جڑا صحابیاں دا عقیدہ ہوندا سی، صحابیاں دے دل دی تمنا ہوندی سی کہ نظراں ساڈیاں ہون تے چہرہ مصطفیٰ دا ہوئے، چہرہ مصطفیٰ دا۔ ایک دو دوستاں دی فرمائش ہے کہ قاری صاحب سلطان باہو دے شعر بھی پڑھو، لیکن انشاءاللہ آج پڑھ لینے ہیں۔ سبحان اللہ۔ آج جو میں دوست کہتے ہیں، میں کہتے ہیں یار موقع دی مناسبت، وہ ایسے میں بھی انہوں نے 3-4 دفعہ میں نے کال کی تھی، کل پرسوں کہ قاری صاحب مہربانی کرو پڑھ چھڑیا کرو، میں کہا چلو ایس دفعہ پڑھ دیں۔ سبحان اللہ۔ صحابی رسول دی تمنا ہوندی سی اے تن میرا مینوں صبر نہ آوے تے میں ہور کدے ول بچا مرشد دا دیدار یا باہو تے مینوں لکھ کروڑا صحابی رسول کوئی بھی ہوتا سی، انہاں دے دل دی تمنا ہوندی سی نظر ساڈیاں ہوون چہرہ مصطفیٰ دا ہوے۔ او نکلی جی جڑی صحابیاں سن، تاریخ دے اندر انہاں حدیث دے الفاظ نے، تسی انہاں دی صحابیہ جڑی چھوٹی بچی سی اون دی تربیت ویکھو گے تو تہاڈا ایمان وجد کرے گا۔ اس بچی دی تربیت بھی کمال دی تربیت سی۔ اس بچی نے اپنے سر دی ایک تھال چکیا وے، اس تھال دے اندر آٹا رکھیا وے، تھال چک کے چلدیا اس مقام تے گئی وے جس جگہ تے تندور لگا ہویا سی، تے جدوں جا کے اس مقام تے پہنچی وے تے اس بچی نے کی ویکھیا وے اور بھی بڑیاں صحابیاں اس مقام تے بیٹھیاں نے، تے بچی نے جا کے سب تو پہلا جڑا کم کیتا وے تے بچی جا کے کہن لگی او تمام مسلمان بھائیو تہانوں ساریاں نوں السلام علیکم۔ اس بچی نے سب تو پہلے جا کے سلام پیش کیتا، تے جدوں سلام کیتا وے انہاں صحابیہ دے وچوں ایک عورت کھڑی ہوئی وے، کھڑی ہو کے کہن لگی او بھتیجیے دس کیویں آئی وے؟ اور نکی جی بچی بول کے کہن لگی میں تے آٹا لے کے آئی ہاں تے میں تے روٹی بناون واسطے آئی ہاں۔ ایک عورت بول کے کہن لگی نہیں بچیے گل سن، روٹیاں تینوں اسی پکا دینیاں وا۔ اور صحابیہ کہن لگی نا نا چاچی جان روٹیاں تے میں آپ ہی پکاواں گی، میں اپنے نکے نکے ہتھاں دے نال روٹیاں پکاواں گی۔ ہن باقی جتنیاں بھی صحابیاں سن ساریاں آپس دے اندر گفتگو دے اندر لگ گئیاں نے۔ اس بچی نے بڑے نکے نکے ہتھاں دے نال آٹے دا پیڑا بنایا، پانچوں پیڑا بنا کے رکھی گئی وے، پانچوں روٹی چھڈ کے انہیں جدوں تندور دے اندر لائی وے ادھر روٹی لگنی شروع ہو گئی۔ وہ بچی کسے نال گل نہیں کردی لیکن اس بچی دے نکے نکے ہونٹ پہ ہلدے نے، نکے نکے ہونٹ
دے عمل نو تکیا تے بچی ولوں ویکھدیاں پیاں نے کہ بچی گل تے کوئی بھی نہیں کردی، لیکن بچی دے نکے نکے ہونٹ بہل دے نے تے جدوں بچی نے روٹیاں بنا لیاں تے بول کے کہن لگیاں بچیے روٹیاں تے تو بنا لیاں نے، او کہن لگی جی چاچی جان روٹیاں تے میں بنا لیاں نے۔ او صحابیہ دے وچوں ایک صحابی عورت کھڑی ہوئی نے، کھڑی ہو کے کہن لگی نہیں بھتیجی ہے دس تو پڑھنی کی سے تیرے نکے نکے ہونٹ کے ہل دے سن۔ او بچی نے بول کے آکھیا چاچی کام بھی تے کرنا ہے نا، نالے نالے روٹیاں پکاندی رہی نالے 3 سپارے قرآن دے پڑھ چھڑے نے، 3 سپارے قرآن دے پڑھ چھڑے نے۔ آج بچیاں دی تربیت آپ بچیاں دی تربیت ہے۔ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ فرمانیاں نے کہ اپنیاں بچیاں نو بچپن دے اندر ہی ایہو جی تربیت ہے وہ بچپن تو ہی انہاں نو پردے دا ایسا عادی بناؤ کہ جدوں بڑیاں ہو جان نا بے پردہ تو انہاں نو ویسے نفرت ہون لگ جائے۔ سبحان اللہ، بے پردہ تو انہاں نو ویسے ہی نفرت ہو جائے۔ گرامی قدر حضرات او صحابیہ بول کے کہنے لگیاں چاچی جان کام بھی تے کرنا ہے نا تے پھر کیوں نہ ہوئے ہاتھ کار والے دل یار والے، انج کیوں نہ کر لئیے کہ کام بھی کری چلیے نال اللہ دا قرآن دی تلاوت بھی کری چلیے۔ ان دے فائدے حضور نے بڑے فائدے دسے حضور نے فرمایا پہلے اس کام دے اندر جڑا فائدہ ہے اس رزق دے اندر اللہ اتنی برکت عطا فرمائے گا تو ہم سمجھ نہیں آ رہی کہ رزق آ کتھوں ہو رہا ہے۔ حضور نے فرمایا اور دوسری فرمایا او کھانا جس کھانے نو پکاون لگیا اللہ دے قرآن دی تلاوت کیتی جاوے، اللہ دا قرآن پڑھیا جاوے، فرمایا او اگر کسی مریض نو کھوا دیتا جاوے نا مریض بل ہو جائے گا، مریض تندرست ہو جائے گا۔ فرمایا اسی کئی دفعہ ہوندا ہے بندہ روٹی زیادہ کھا لیندا نا بندے دا معدہ وغیرہ بھی خراب ہو جاتا ہے، پیٹ فل ہو جاتا ہے، پیٹ سے درد شروع ہو جاتی۔ حضور نے فرمایا جس کھانے دے اوپر اللہ دے قرآن دی تلاوت کیتی جاوے، سبحان اللہ، گھراں دے اندر ماما بہناں بچیاں پکاندیاں نے، فرمایا جس کھانے نو پکاون لگیا اللہ دا قرآن پڑھیا جاوے، حضور نے فرمایا وہ کھانا جنہ مرضی کھا لو وہ تانوں کوئی نقصان نہیں دے گا۔ تیسرا چوتھا حضور نے فرمایا جس کھانے دے اوپر اللہ دا قرآن پڑھیا جاوے، سبحان اللہ بول یا اللہ، اللہ دا قرآن پڑھیا جاوے۔ حضور نے فرمایا جدو کھانا کھا لو کھان لگے میں بسم اللہ پڑھو، کھان تو بعد بھی شکر الحمدللہ پڑھو، کھانے تو بعد بھی دعا بھی پڑھو۔ تو فرمایا جدو کل قیامت دا دن ہوئے گا نا، قیامت دا دن اس رزق دا حساب بھی نہیں ہوگا۔ یار ایمانداری نہ دس حضور نے کتنے فائدے دسے، حضور نے کتنے فائدے، اے حضور دی رحمت نے ساڈے تے، اسی پھر بھی حضور دے دسے ہوئے فرمانہ دے تے عمل نہ کریے، اے ساڈا نقصان ہے، اے ساڈا نقصان ہے۔ خدا را اپنی زندگی اس طریقے نہ گزارو، اس طریقے نہ بسر کرو کہ غیر مسلم بھی دیکھ کے کہنا ہو ویکو محمد عربی دا غلام پیا، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کا غلام آ رہا ہے۔ اچھا آخری بات اور میری گفتگو مکمل اور دساں گا کہ والدین اپنی بچی دی تربیت اس انداز نہ کرن کہ لوگ دیکھ کے بھی متاثر ہو جان کہ واقعی کسی بندے نے اپنی اولاد دی اپنی بچیاں دی تربیت کی ہے۔ کرمان شہر دا کرمان اتھوں دا ایک بادشاہ سی، اس بادشاہ دا جڑا وزیر سی نا وہ ایک اللہ دا ولی سی، سبحان اللہ، بڑی مقدرہ والی بات ہوندی ہے کہ وزیر بھی ہوئے تے پھر ولی ہوئے، سبحان اللہ، ولی ہوئے۔ اس وزیر کا نام سی حضرت شاہ شجاع کرمانی رحمت اللہ تعالی علیہ، شاہ شجاع کرمانی۔ آپ نے ایک ہی بیٹی سی تے وہ جڑا وقت دا بادشاہ سی نا اوندا بھی ایک ہی پتر سی، بیٹی بھی جوان ہوئی، بادشاہ دا پتر بھی جوان ہویا۔ بادشاہ نے اس وزیر کو پیغام بھیجا، شاہ شجاع کرمانی رحمت اللہ تعالی علیہ،
کہنے لگا جناب تہاڈی بیٹی جوان ہے میرا بیٹا بھی جوان ہے تے اپنی بیٹی دی شادی میرے پتر نال نہیں کروا دیندے تے او وزیر بول کے کہنے لگا بادشاہ صاحب ٹھیک ہے کر لیں گے لیکن مینوں تھوڑا جا سوچن واسطے ٹائم دیو مینوں کوئی چند دن چاہیے نے بادشاہ کہنے لگا جناب ٹھیک ہے ہن وہ شاہ شجاع کرمانی رحمت اللہ کی تعالی علیہ آپ نے کیتا کہ بادشاہ دے محل چوں نکلے اپنے گھر آئے آ کے نا انج محبت بھری نگاہ نال اپنی بیٹی دے چہرے ولوں ویکھیا بیٹی ولوں بیٹیاں دے ول پیار نال ویکھنا میرے نبی دی سنت ہے بیٹیاں ول پیار تے محبت تے شفقت نال ویکھنا میرے نبی دی سنت ہے اور حضور نے فرمایا جڑا بیٹیاں دے نال اس طریقے نال پیار کردا ہے جویں میں محمد پہ پیار کرنا حضور نے فرمایا اس بندے تے میں بھی راضی ہاں تے خدا بھی راضی خدا بھی راضی تے او آئے آ کے نا اپنی بیٹی ول ویکھیا تے گل کوئی نہیں کیتی گھروں باہر نکل گئے تے چلدے نا محلے دی ایک مسجد آ گئے نماز دا ٹائم سی مسجد آ گئے آ کے نا نماز پڑھی تے نماز پڑھ کے نا سارے نمازیاں ول ویکھدے نے نظر ماردے نے نظر ماری کسے نے گل نہیں کیتی پھر مسجد چوں نکل گئے اگلی نماز دا ٹائم ہویا اگلی مسجد چ ٹر گئے جا کے نمازیاں ول ویکھیا پھر گل نہیں کسے نے کیتی نکل گئے باہر اگلی نماز دا ٹائم ہویا اگلی مسجد چ ٹر گئے پھر اتنے جا کے نمازیاں ول ویکھیا پر گل پھر کسے نال نہیں کیتی پھر نکل گئے جدوں پنجویں نماز دا ٹائم ہویا نا عشاء دی نماز دا تے حضرت شاہ شجاع کرمانی رحمت اللہ کی تعالی علیہ ایک مسجد چ گیا جا کے نماز پڑھی نماز پڑھ کے نا لوکاں نوں ویکھدے نے سارے چلے گئے ادھر شاہ کرمانی بیٹھے نے ادھر ایک نوجوان نماز پہ پڑھدا ہے سبحان اللہ نوجوان نماز اپنی عبادت ہے تے شاہ کرمانی نے نا ایتھوں چلدے نا اس نوجوان دے پیچھے جا کے کھڑے ہو گئے جڑا نماز پڑھدا سی تے نا کھڑے ہو گئے انتظار کر رہے نے کدوں نوجوان سلام پھیرے تے کدوں میں اون دے نال گل کراں کدوں گل کراں ہن تاریخ دے اندر آندا ہے جب شاہ کرمانی رحمت اللہ کی تعالی نے اس نوجوان دے پیچھے کھلوتے نے او نوجوان نماز پہ پڑھدا وے شاہ کرمانی فرماندے نے میں کافی دیر اس نوجوان دے پیچھے کھلوتا رہیا تے میں کن لا کے سندا رہیا اس نوجوان نے اللہ دے قرآن دی تلاوت شروع کیتی ہے آپ فرماندے نے پہلی رکعت دے اندر اس نوجوان نے پوری سورہ بقرہ پڑھ چھڈی ہے اس نوجوان نے پوری سورۃ بقرہ پڑھ چھڈی ہے جدوں دوسری رکعت دے اندر کھڑا ہویا وے پھر اس نوجوان نے دوسری رکعت دے اندر پوری سورہ آل عمران پڑھ چھڈی ہے جدوں پوری سورت پڑھ کے دو نفل پڑھ کے جدوں اس منڈے نے سلام پھیریا وے سلام پھیر کے اس نوجوان نے جدوں جے پیچھے پلٹ کے ویکھیا وے تے ویکھ کے اودے پیراں دے تھلوں زمین نکل گئی تے ویکھ کے کہن لگا فقط دا وزیر شاہ کرمانی میرے پیچھے کھلوتا ہویا وے تے شاہ کرمانی بول کے کہن لگے او نوجوانا میری ایک بیٹی وے بڑی حسین و جمیل بیٹی وے دس میری بیٹی دے نال شادی کرے گا دس میری بیٹی دے نال شادی کرے گا اور نوجوان درویش منڈا اللہ دا حسن سونیاں زلفاں اللہ والا ہوندا ہی ہوے جدے چہرے ول ویکھ کے اللہ یاد آ جاوے جدے چہرے ول ویکھ کے اللہ یاد آ جاوے تو شاہ کرمانی رحمت اللہ کی تعالی علیہ نے آپ نے فرمایا او نوجوانا دس میری بیٹی دے نال شادی کرے گا او کہن لگا جناب ویکھو تسی کتے میں تے خلیل جا منڈا وا تسی تے ایک وزیر جے تہاڈی بیٹی تے بڑی ناز تے نخرے والی ہونی ہے شاہ کرمانی بول کے کہن لگے دس تو نکاح کرے گا کہن لگا جناب میرے کو تے پیسے کوئی نہیں آپ نے فرمایا کچھ تے تیرے کول ہونے نے نا او کہن لگا جناب میرے کو تین درہم میرے کو موجود نے آپ نے فرمایا ہن انج کر تو بازار ٹر جا ایک درہم دے چھوارے لے آ ایک درہم دا نکاح دا سامان لے آ باقی ایک درہم اپنے کول رکھ لے جیڑا تو میری بیٹی نو حق میرا ادا کرنا وے او بندہ بازار جاندا وے جا کے شوارے بھی لے کے آ جاندا وے باقی نکاح دا سامان بھی لے آندا وے ایک درہم اس بندے دے کول ہوندا وے جدوں شاہ کرمانی اپنی بیٹی دا نکاح اس درویش نال کردے نے او
درویش اپنی بیوی نو لے کے اپنی دلہن نو لے کے جدو اپنے گھر دے اندر جانا وے جدو بچی اس درویش دے گھر جاندی وے جا کے کمرے چ داخل ہوندی وے اگے ایک سامنے میز پیا لگا ہوندا وے اس میز دے اوتے ایک روٹی دا ٹکڑا ہوندا وے تے روٹی دا ٹکڑا بھی سکا پیا ہوندا وے او بندہ جا کے جدو اس لڑکی نے روٹی دے ٹکڑے سکے نو ویکھیا تے او ویکھ کے اپنے خامد نو آواز دیندی وے او کہندی ہے جناب گل تے سنو ذرا جدو درویش اپنی بیوی دی گل سننے واسطے اندر آندا وے او کہندا دس کی گل ہے او لڑکی کہن لگی دس آ کی پیا ہویا وے او درویش کہن لگا روٹی دا ٹکڑا سی او کہن لگی دس آیا کتھوں وے او لڑکا بول کے کہن لگا جناب اے کل میں پکائی سی کل دیاں میرے کو دو روٹیاں موجود سن اے روٹیاں میں تھے ایک کھا چکیا سا ایک روٹی تے میں کھا لئی سی لیکن ایک روٹی میرے کو بچ گئی سی میں سوچیا روٹی میں کل کھا لواں گا سن مسلمانہ اس بادشاہ دے وزیر نے اپنی بیٹی دی تربیت کس انداز دے نال کیتی او بادشاہ دا جڑا وزیر دی بیٹی سی او لڑکی بول کے کہن لگی جناب میں اس گھر دے اندر رہنا نہیں چاہتی مینوں بازو تو پھڑو میرے باپ دے محل دے اندر چھڈ آؤ او درویش بول کے کہن لگا میں تے تیرے باپ نو پہلے ہی آکھیا سی میں تیری بیٹی دے قابل نہیں تیری بیٹی تے بڑی ناز تے نخرے والی ہوے گی او کہن لگی نا نا ناز تے نخرے والی دی گل نہ کر میں اس بندے دے نال گزارا ہی نہیں کر سکتی جنوں توکل ہی رب دے نال ہوندا ہوے گا بلند آواز نہ بول یار کہن لگی میں نہیں اس بندے دے نال گزارا کر سکتی جنوں توکل بھی رب تے نہ ہوے سبحان اللہ جنوں دو روٹیاں ملیاں ایک کھا لیاں ایک رکھ لی تے کل کھا لاں گا او یار جس رب نے تینوں اج رزق دیتا او تینوں کل بھی رزق دے چھڑے گا میں اس بندے نال گزارا نہیں کر سکتی جنوں توکل ہی رب تے نہ ہوے گرامی قدر حضرات او کہن لگا اچھا چھڈو ہن صلح کیویں ہوے گی صلح کوئی صلح دا طریقہ بھی دسو لڑکی کہن لگی صلح انج ہوے گی یا تے اس گھر دے اندر روٹی دا ٹکڑا رہے گا یا وزیر دی بیٹی رہے گی وہ کہن لگا اللہ دی یہ بندیے روٹی ہے اینو میں کیویں او کہن لگی روٹی ہے نا میں کہہ رہی ہوں تو انج کر اس روٹی نو صدقہ کر دے اس روٹی نو صدقہ کر دے کہن لگا پھر کہن لگی تو کر کے ویکھ تے صحیح صدقہ تو خیرات کر کے ویکھ تے صحیح رب دی راہ چ اس درویش نے اس روٹی دے ٹکڑے نو پکڑیا وے تے کرمان شہر دیاں گلیاں دے اندر لگا جاندا وے تے نال آوازاں دیندا ہے کو مستحق جڑا روٹی کھا لوے ایک روٹی میں اللہ دی راہ قربان کرنا چاہنا وا ایک فقیر بننے آیا انہیں جدو روٹی کھا دی تے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم جدو اس فقیر نے بسم اللہ پڑھ کے روٹی کھا دی وے حالانکہ سکی روٹی سی تازہ روٹی نہیں سی جدو نے روٹی دا ٹکڑا کھادا تے اللہ دا شکر ادا کیتا تے اس بندے واسطے دعا کیتی درویش تے روٹی دے کے روٹی فقیر نو کھوا کے واپس آیا وے آ کے جب دروازہ کھولیا وے اودے کرو منو سلوا دیاں خشبوئاں پیاں ہوندیاں نے او اپنی بیوی نو قریب بلا کے کہن لگا اللہ یہ بندیا رزق کتھوں آیا وے او کہن لگی میں تینوں آکھیا سی جس رب دی راہ چ خیرات کرے گا اس رب تے توکل بھی رکھ لے رب تینوں اتنا دے گا تیرے کو سنبھالیا ہی نہیں جانا یقیناً وہ درویش بندہ کہتا ہے جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں سارے نو دیتا سرکار نے دیتا ہے جنہ کیتا اپنے ہاتھوں نو بلند کر کے میرے نال ایک باری اونچی آواز نال پڑھ لو پوری تقریر میں تانوں تنگ نہیں کیتا لیکن آ شعر پڑھو میرے نال جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں یہ تو کرم ہے یہ تو کرم ہے یہ تو کرم ہے
حضور نے فرمایا بیٹیاں دے نال پیار کرو، بیٹیاں دے نال شفقت کرو، اور اس انداز دے نال بیٹیاں دے نال محبت کرو جی میں حضور نے فرمایا فاطمہ کو بضعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ حضور نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ تے جے بیٹیاں دے نال نفرت کرنے دا حکم ہوندا تے سرکار کدی اے نہ فرماندے کہ فاطمہ میری جگر دا ٹکڑا ہے۔ کیوں جی اے گل تے ہے نا فیصلہ ہے، لیکن اج دا بالخصوص جمعہ ساڈے اس دور دے اندر، اس پرفتن دور دے اندر اج بھی کچھ جاہل قسم دے انسان موجود ہے نے جڑے بچیاں دے اوتے ظلم کردے نے، بچیاں دے اوتے۔ میں کہہ سکتی ہے کئی ایسے بدبخت نے جڑے اپنی اس نفرت دا اظہار کر دیندے نے، ظلم کر کے، بچیاں نو قتل کر کے، بچیاں نو زندہ درگور کر کے اپنی نفرت دا اظہار کر تے کئی ایسے نے وچ اپنے آپ جی کڑدے رہندے نے۔ خدا را جے کوئی ایہو جہا بندہ ویکھو اونوں دسو کہ میرے نبی نے فرمایا جس گھر دے اندر بیٹی پیدا ہوندی اس گھر دے اندر اللہ دیاں 100 رحمتاں نازل ہوندیاں۔ اونوں دسو، یہ ساڈا فرض ہے۔ اسی دساں گے، ویڈیو بھی بن رہی ہے، سوشل میڈیا تے جائے گی، پوری دنیا تے جائے گی، لوگ سنن گے اور ہر بندے تک پیغام پہنچے گا۔ جتنے دوست بیٹھے ہو تسی موبائلاں نو چھڈو، اپنی زبان دے نال سب نو یہ پیغام دیو، بس ایک سبق لے کے جاؤ۔ حضور نے فرمایا جس گھر دے اندر بیٹی پیدا ہوئے اس گھر دے اندر 100 رحمتاں، تے حضور نے فرمایا بیٹی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ اور دو گلاں تسی پلے بن لو تے اگے پھیلا دیو، خدا دی قسم اٹھا کے کہنا اس معاشرے دے اندروں اس قسم کی جہالت ختم ہو جائے گی۔ اس قسم کی جہالت اللہ تعالیٰ سانو سارے نو عمل کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالیٰ سانو اپنی بیٹیاں دے نال پیار کرنے دی توفیق